بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین ثم الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید وہو اصدق الصادقین یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ صلوات باول ایک دفعہ پھر تکلیف کرو صلوات پڑھو قابل احترام سادات و غیر سادات، میرے تو پہلے ملک دی مایا ناز شخصیت اور بی بی دے بہت مہر یافتہ مداح خان مولانا مقبول ڈکر صاحب نے تانوں فضائل و مصائب دی معراج کرائی ہے، اور میرے بعد نجم الذاکرین شہباز ذکر مصائب سید نجم الحسن شاہ صاحب بھی تشریف لے آئے، مصروفیت بھی بہت ہے تو ساڑھے کل جا کے 2-3 مقامات تے ہور پہنچنا ہے، مگر دور حاضر جس چیز دی قوم نو ضرورت ہے، اگر وہ ضرورت بھی پوری نہ کریے تو پھر ساڑھے جے لوگاں دے پڑھن دا فائدہ ہی کوئی نہیں ہے۔ ذکر محمد و آل محمد سائیاں دی لگائی ہوئی ڈیوٹی دے تحت ڈیوٹی سمجھ کے ادا کرنی پوندی ہے۔ ہر شخص نہ ذکر کر سکتا ہے تو نہ سن سکتا ہے، وہ زبانیں ہی ہو رہے، وہ جائیں ہو رہے جتھے ذکر آل محمد ہوندے ہی نہیں، تے وہ جائیں بڑیاں خوش نصیب ہیں جتھے آل محمد مہمان بن کے آتے ہیں۔ کافی سارے لوگوں نے مختلف خیالات دا اظہار چٹاں دے ذریعے کیتا ہے، کہ کئی لوگ آخدن جی اگر شیعہ دی نماز جنازہ یا شیعہ دے پیچھے نماز جنازہ پڑھیے تو نکاح ٹوٹ جاندہ ہے،
تے تسی ایڈی تکلیف کردے کیوں؟ جڑے شیعہ دی نماز جنازہ رلن تے انہاں دا جاوے نکاح ٹوٹ، وہ اپنا نکاح سنبھال کے رکھا، یہ تیری اج دی بدعت نہیں ہے۔ تو رسول دا جنازہ بھی اس سے واسطے ہی چھڑیا۔ جیڑا بندہ رسول نو چھڑ جائے وہ ساڈا جنازہ چھڑ جائے تے کیڑی بعید بات ہے۔ اے کسی اور لکھیا جی، ایک مولوی کہنا سی شیعہ دا جھوٹا نہ پیو تے کتے دا جھوٹا پی لو۔ الجنس یمین الی الجنس، جنس جنس نال پیار کر دیے، بندے بندیاں دا جھوٹا پیندے کتے کو۔ اے آپ چنڈیاں مار دے، اسی تو نہیں کہنا۔ سبحان اللہ، کیا بات۔ اے کسی بندے نے بڑا ایڑی چوٹی دا زور لا کے لکھیا ہے کہ متع کے بارے میں بیان فرمائیں، اور آج حضرت یعنی یزید دے بابے دی وفات دا دن ہے، تو یزید دے بابے نو اسی مارے ہے۔ کونڈے نہ کریو، یہ تو خوشی مناؤں دے۔ ہن پانی جی پین واسطے کھوہ تے جائیے، وچ کتا ڈگ پوے، ساڈا قصور ہے؟ اسی جان کے اس نو مارے، ربی تعریف کراس کر گئی۔ جڑے ساڈے کنڈے نیاز ہیں، یہ تے 6واں لالے ولایت سال پورا سال پورا اس بندے دے رزق دی گارنٹی دیندا ہے ایمان، کہ جڑا میری نیاز پکائے گا اوندے سال تک او دے رزق تے روزی دا ذمہ دار میں جعفر صادق۔ یہ تو پاک دا معجزہ ہے، جس ویلے تسی نیاز کھاندے ہو معجزہ پڑھ دے ہو۔ رہ گیا سوال متے دا کہ جی شیعہ متا کر دیں، یہ شروع شیعہ نہیں کیتا، یہ دی سٹارٹنگ ہی جناب دے ویڑے چھو، کہ جدو 20 دن خیبر چ گئے نا، خیبریے کرکٹ دا میچ کھیل رہے، 20 دن پائے، انہاں آکھیا یا رسول اللہ او پیائی دین تے او پیائی اسلام، آئی ایم سوری، اسی کار چلے، ساڈا نہیں گزارا، توجہ ہے نا۔ کتاب تفسیر در منصور جلد نمبر 4 صفحہ نمبر 721، مطبوعہ مصر ورقے دا کھبا پاسا 18ویں سطر، اس ویلے رسول دا دوسرا صحابی امی حفصہ دا بابا، توجہ ہے نا، وہ آخدا ہے کہ اسی رسول نو آکھیا کہ مولا ساڑھے واسطے کی حکم ہے؟ 5واں سپارہ، 5واں سپارہ خالق نے حکم دیتا کہ میرا حبیب انہاں نو آکھ فَمَسْتَمْتَعْتُمْ بِهِ فَأْتُوا أَجُورَهُنَّ، کہ جن عورتوں کو اجرت دو ان سے متع کرو۔ حضرت عمر آخدے ایت نازل ہوئی ہے، اسی مٹھ کھجیاں دی بھی دے کے متع کیتا ہے۔
تے پیسے دے کے بھی مدت مقرر کی ہے، باقاعدہ ایک نکاح ہے، یہ مدت مقرر ہوندی ہے، یہ کوئی عام بات نہیں۔ متے چ پیدا ہوئی اولاد وراثت دی حقدار بنتی، تے جنہ بندیاں نے اس نو غلط لفظ استعمال کیتا ہے کہ جی متا زنا ہے، تو سرکار شروع حضرت عمر تو ہویا ہے، تے اینڈ تفسیر مدری دوسری جلد صفحہ نمبر 152 حضرت ابو بکر دی بیٹی اسماء بنت ابی بکر وہ آخدی ہے جدو ایت نازل ہوئی ہے متے دی اجازت ہوئی ہے، کسے چوڑا لے دیتا ہے تامی متا کیتا ہے، کسے دوپٹہ لے دیتا ہے تامی کیتا، کسے موٹھ ستواں دی دیتی ہے تامی کیتا ہی، او امیر المومنین نہیں، اے تیری اون بے ہی، ہن پتہ کر متے دی ابتدا ساڑھے ویڑے چ شروع ہوئی ہے یا تیرے ویڑے چ؟ سردار فرماندے کیڑی لاجپال ہے، سمجھ آئیے؟ سانو یہ جی گلاں نہ لکھیا کرو، ہاں اسی تا ساریاں برانچاں ویکھی ہوئی، ساڑا قصور نہیں، یہ سارا اتھو ہی ٹریا۔ اسے واسطے امیر المومنین نہج البلاغہ فرماندے اگر خلیفہ ثانی متا کو بند نہ کرتا تو زنا کے دروازے نہ کھلتے، یہ جو کچھ ہوندا پیا ہے سرکار بنام پیا ہوندا ہے۔ ناراض ہو گئے تو میں آخیا سی مینوں رکا لکھو، اجے تو میں بڑی رعایت کر گیا، ہاں جا تجھے چھوڑ دیا حافظ قرآن سمجھ کر، ادروائز میں اتنے دلائل و برہان جناب نو پیش کراں کہ سرکار دیاں نندراں اڑ جان۔ جی جناب علوی صاحب حضرت نکی امیراں نے جنگ جمل کیوں لڑائی لڑی؟ میں لڑائی ہے آؤٹ آف سینس لو، وہ ساڈا کی قصور ہے؟ وہ جے آئیے تو اسی تو عزت نال پہنچائیے، این نہیں گل بننی، سلوات پڑھو نا۔ اگرچہ چا چوا کے میدان چاہیے اسی عزت نال پہنچائیے۔ جدو امیر کائنات اللہ دی دھرتی دے کنٹرولر اعظم دے سامنے آئیے، علی مولا فرمایا تینوں پتہ نہیں میں کعبے دا گوہر ہاں، بطول دا شوہر ہاں، خدا دا خانہ زاد ہاں، فرشتیاں دا استاد ہاں، محمد دا داماد ہاں۔ دیکھ کے علی جی گلاں تو سچی ہیں۔ سرکار فرمایا پھر آئی کیوں؟ او جی پھر آئی ہے، سرکار فرمایا میں حکم رسول سناواں کہ نکاح کراں گا میں، لوڑ پوے تے پور توں کر دیں۔ اس ویلے آکھن لگی اچھا مینوں واپس بھیجو۔ مولا چکے دلاں دیاں دھڑکنا جان دے سن، یاسین والقرآن الحکیم دے نیب سن۔ سرکار نے قبلہ 40 عورتوں کو حکم دیتا کہ مردانہ لباس پا کے، مردانہ لباس پا کے، منہ تے نقاب لا کے، سر تے پگڑیاں بن کے انہوں با عزت لے جاؤ۔ انہاں مردانہ لباس پا کے مائی نو ڈاچی دے بٹھا کے اگے لا کے دروازے تے پھڑا کے جدو ہٹن لگیا ویکھ کے آخدی علی ان امام بڑیا پھردا ہے، میرے نال غیر محرم آدمی بھیج دیتے۔ او پیو ترا شرک نہیں نہ گیا؟ علی ان امام بڑیا پھردا ہے، میرے نال غیر محرم آدمی بھیج دیتے۔ رب کعبہ دی قسم غیر محرم دا لفظ آیا، انہاں عورتاں سر تے پگڑیاں لا کے آکھیا امی جی تسی غلطی کر سکتے ہو، علی حق دا ایمان۔
تسی غلطی کر سکتے ہو، علی حق دا امام ہے، علی حق دا امام ہے، اسی عورتاں مرد نہیں، تو پھر تیری سمجھ چ نہیں ہے۔ اگرچہ چاہ چوا کے میدان ہی چاہیے، اسی تو عزت نال پہنچائی۔ اپنا بھی بیک گراؤنڈ دیکھ، اے کھو کھٹایا کس، چونے نال پرایا کس، جیندی نو پرایا کس، اے شیم فار یو، ادھرو ماں رضی اللہ، ادھرو ماں دا قاتل رضی اللہ۔ تھوڑے کچھ تا ماں دی غیرت کھا، ادھر امی رضی اللہ۔ الماویہ تو خال المسلمین، معاویہ مسلمانہ دا ماما ہے۔ کڈی وانڈ ہوئی مرشد؟ مسلمانہ دا، مومنہ دا نہیں، مسلمانہ دا ماما ہے، اور ایڈا تکھا ماما۔ واقعی بھئی یہ مامے دے پڑھے ظہرین دا ٹائم تو ہن لنگ گیا، مغربین دے ٹائم مغرب دی نماز ہوئے گی نا، وڈے منارے والی مسجد چلے جاؤ، چیک کرے جڑا مولوی بھی نماز پڑھائے گا نا تو پیچھے پڑھ لگے، نیت کی 3 رکعت بعد مغرب، منہ کعبے شریف، مولوی آکھو اللہ اکبر، دعا کھن کے پیچھے امام دے اللہ اکبر، تو جلے شروع کرن گے نیت کر کے التحیات للہ والصلوات سبحانک اللہم و بحمدک، بسم اللہ نہیں پڑھنا۔ کیوں؟ ماما نہیں سی پڑھتا۔ کتاب تفسیر ابن کثیر جلد نمبر 4 صفحہ نمبر 198، مطبوعہ مصر ورکے دا کھبا پاسا 22ویں سطر، کہ نماز پڑھ رہے سی بسم اللہ چھڑی، لوگ آکھا یا امیر المومنین ساڑے سردار سرکتا الصلاۃ، نماز چوری کر رہے ہو، وہ کہتا کیفا سرکتا، کیویں چوری کیتی؟ انہاں آکھا اینا اینا بسم اللہ، بسم اللہ کتھے؟ وہ کہتا ہوا مذہبو علی ابن ابی طالب، جڑا بسم اللہ علی مذہب ہے وہ علی دا مذہب ہے۔ انہاں آکھا کیویں؟ اس آکھا رسول نہیں آکھا سارے قرآن دا نچوڑ سورہ یاسین ہے، ساری سورہ یاسین دا نچوڑ بسم اللہ ہے، ساری بسم اللہ دا نچوڑ بے ہے، ساری بے دا نچوڑ نقطہ ہے۔ علی فرمائے دے آنا نقطہ تو تحت البا، جڑا بے دے تلے نقطہ ہے وہ میں علی ابن ابی طالب ہاں، آدھا نقطے تو بے شروع ہوندی، بے تو بسم اللہ شروع ہوندی، نام علی تو شروع ہوندی بسم اللہ۔ میں علی دا دشمن ہوں، میں بسم اللہ پڑھنی نہیں، میں بسم اللہ پڑھنی نہیں، کیونکہ میری علی نہ دعوت ہے۔ تو پھر تیری مرضی ہے، پاوے کلے ایمان والی پڑھتے پاوے بے ایمان والی۔ اور لکھو رکے، میں تو مولوی رکے آنا کی کیتی سی؟ ماویہ شادی پہلے نے کیتی، حضور پاک کہہ سی تے تو شادی کرنا تے ایک بڈھی نال کرے، وہ جمیا میں حضور دے کہن تو 4 مہینے پہلو سی۔ اے کام بھئی اوکھا ہے، جے رسول اینو کہیا ہے نا بھی تو شادی کریں تو قربان جاواں، پھر کیڈا لائق پتر وچوں جمیا کیا؟ ساری ابو ہریرہ دی کمائی۔ او روایتاں انہاں لکھیاں جنہاں دا حقائق و دلائل و برہان نال واسطہ ہی نہیں، یہ ساریاں کمائیاں اسے بابے دیاں جڑا بلیاں دا پیو کسے بندے دے کول قبلہ پیاز سن، جویں لوکی وپاری وپار کر دے کیلیاں دا، سیباں دا، اناراں دا، انہیں گنڈیاں دا کیتا، وہ پیاز نہ وکن تے گل دے جان۔ وہ حضرت ابو ہریرہ کو لائے، انہیں کیا سیدی مرشدی حبیبی میں مرنا من تا کاٹا پہن لیا،
انہیں کیا کیوں کہ پیاز گلتے پے لوکی لیندے کیوں نہیں؟ انہیں آخیا تے 1 منٹ دی مار منافع دا آدھ ٹک لے. انہیں کیا جی ادو آدھ. انہیں جناب بازار چ ٹنڈورا دینا شروع کر دیا. مسلمانوں پتہ جی اج دن کیڑا ہے؟ بندیا کن چکے رہندا جو ہر ویلے رسول دے گوڈیاں نال. بندے آخیا صاحب یہ رسول ہے بھائی یہ کاتب ہے ہر ویلے کول رسول دے رہندا ہے گل کوئی نویں کرو. انہاں کیا رسول اج دے دن واسطے فرمایا سی اج او دن ہے جڑا بندہ پیاز بہتے کھائے گا جنت چ او پہلے جائے گا. لوکی کپڑے چھاپے لے کے ٹر پے. انہیں بھی پھاٹا کھول دیتا. بچیا چھلڑ ہی نہ وک گئے. حضرت بی بی عائشہ نو پتہ لگا بھی ابو ہریرہ نے یعنی کر چھڑیا ہے. انہاں سدیا. انہاں آخیا نا ادھر آخا ابو ہریرہ رسول کدو فرمایا سی بھی گنڈے کھان نہ جنت لبدی؟ انہیں کہتا رسول کدو کیا سی میری وراثت کوئی نہیں. جے اے گل میں نہ بناوندا تے بی بی فدق دیاں کھجوراں تو بھی نہ رڑک دی. یہ ساری مرضی ہے جدھر مرضی ٹور دیے. مسلمان تاریخ اسلام نے نبی اور نبی دی آل تے او بہتان لائے جنہ دا حقائق نال دور دور تک واسطہ نہیں. اسی علی مولا نو وس نال نہیں منیا. رب کعبہ دی قسم پوری کائنات دی ریسرچ کیتی ہے. سانو علی دا ثانی نبیاں چ نظر نہیں ہے. سانو کائنات چلی دے نال دا کوئی بندہ نظر ہی نہیں آتا. ایویں گل نہیں. علی قابض جمع ہے لوگ چوکیاں جمع. علی قرآن تو مسئلہ پوچھتا ہے لوگ تیاں تو پوچھتے ہیں. علی میدان دا قرار ہے دنیا فرار ہے. انہیں ٹکو صاحب پڑھ رہے سن مگر چونکہ انہوں نے یہ فیلڈ نہیں ہے سیدھے سیدھے مولوی ہے. تے اسی ہوئے اپریشن والے بندے تے جنگ احد دا واقعہ پہ پڑھتے سن بے احد دی پہاڑی تو بندے اینج دے اینج ہوئے. اشرف علی تھانوی دا ترجمہ شاہ رفیع الدین محدث دہلوی دا ترجمہ 4تھا پارا جنگ احد دا واقعہ جدو بات مشہور ہو گئی. رسول دا دند شہید ہویا حضور زمین تے گرے. شیطان رولا پا دیتا قد قتل محمد. محمد قتل ہو گئے. محمد نہیں رہے. محمد مارے گئے. اس ویلے سارے سورے سالے ایک دوے نال منہ جوڑ کے کہندے اگر محمد نہیں رہے عقیدہ پرانا ہی کافی ہے. اگر رسول نہیں رہے مسلک پرانا ہی کافی ہے. اشرف علی تھانوی شاہ رفیع الدین محدث دہلوی حاشیے پہ لکھتے ہیں لوگ نبی کو چھوڑ کر ایسے دوڑ رہے تھے جیسے پہاڑی بکریے پہاڑوں پہ کودتی ہے. جب ہر کوئی نس کیا مینو رب کعبہ دی قسم علی کھڑے رہے علی کھڑے رہے. کتاب تفسیر در منصور جلد نمبر 6 صفحہ نمبر 252 مطبوعہ مصر ورقے دا سجا پاسا 8ویں صدر برادران اسلام دی کتاب تاج العروس جلد نمبر 8 صفحہ نمبر 521 مطبوعہ مصر ورقے دا سجا پاسا 13ویں صدر. جب ہر کوئی نس کیا علی کھڑے رہے. پیغمبر دی آنکھ کھلی دیکھ کے آگ دے یا علی منو ہر کوئی چھڑ کے نس کیا تو کیوں نہیں کیا؟ علی مولا دیکھ کے فرماندن اکفر بعد محمد میں تینوں چھڑ کے کافر ہو جاوا. ہون دس تو تے کہنا ہے دے جنازے چ دلیے ہیں تے نکاح ٹر دے تے جڑے نبی نو چھڑ کے گئے انہاں دے کسے پڑھے صلوات پڑھو خاں ایک باری اور صلوات پڑھ میری گل سنو.
तमोड़ियां दे खखर च वट्टा ना मारो। ते मैं बड़ा मजलूम जिहा मौलवी हाँ ते पिछे मुलाकात भी कोई नहीं करदा। पाकिस्तान दा जिला कोई नहीं ते वो मशहूर जेल कोई नहीं जिहदे च मैं नहीं गया। समझ आई? इसी काम च कोई हीरो है तो नहीं वेचदा। इहो ही कसूर है कुरान अली नाल, हक अली नाल। इस वास्ते मैनू ना छेड़ो। जी तो चाहता है लगा दूं आग को है तूर को, फिर ख्याल आता है मूसा बेवतन हो जाएगा। वरना सीधियां सीधियां बातें करो। फलाने ने कतल होया तो फलाने का हाथ है। ले असी कोल सीगे, साड़ी वालों सारे मर जाते। गल तो यह वेखण दी है ना भी जिले ओह च नसे है, इन नसे शाला कदी उदो वीडियो बनती होगी। अपने बूहे ते आके अपनी बीवी नूं आंदे ने प्लीज अम्मा मदीना अगे या पिछे। हुण जिहड़ा बंदा इहो जे पीर मन्ने जिहदे नां ते मुठ आटे दी भी कोई ना दे, शिया साढ़े बंदियां नूं नहीं मनदे। वो किहनूं मनीए? कुछ विच होवे तो मनीए। ओए उन्हां नालों तो सेवन शरीफ ही चंगा। वेख अगले महीने किन्नियां गड्डियां जानियां, किन्नियां मखलूकां जानियां। मैनू वो बंदा खड़ा होकर सामने आके अपना तारफ भी कराए, उस सहाबी का भी नाम दसे कि ओदे रोजा मुबारक ते इन्नियां दा काफला गया है। वो पागला जिहदे नां ते मुठ आटे की कोई ना मंगे। चलो इन्ने कर लेने अजमाइश तौर पे। 2 मलंग तैयार करो, साढ़े तो अगे तैयार है। भावे कमीज पाटा ही होएगा ना, भावे नाजम दा बुआ होएगा, ते भावे MP MNA दा बुआ होएगा, प्रेसिडेंट दा दरवाजा क्यों ना होएगा। मतार हाथ च होएगी, खड़ा होके आखेगा बीबी दियो खैरात नजर अल्लाह न्याज हुसैन। ते तुसी अपने नूं समझाओ, होर किसे दे बूहे ते ना जाए, किसे नूं गंदिया ना करे। मौलवी दे बूहे ते जाके आखे बीबी चौ यारां वाली मैनू खैर तो पा। नहीं समझ? फिर दूजे दिन अखबार च फोटो आप वेख ले। अल्लाह दे बंदे कुछ खौफे खुदा करो। वो की कह दे मैनू सलवात पढ़ो एक नवा उठिया। अखियालवी साहब मामू के नाम के माने तो बताएं। बेहजरत है ये मामे दा नां दा मैना की है? 2 माने। एक हुण पुछ लो, एक जिले गड्डी च बहन लगांगा उसने पुछ लो। क्यों जो बीबियां विच है। एक दा मैना है भौंकण वाली कुत्ती, एक दा मैना है भौंकण वाली, ते दूआ महीना केड़ा है? ओ नहीं देसी। ते अगला की है? बस इदा ही है। नहीं समझे? उपड़ गए हो कि अपना सानू ना छेड़िया करो। कुरान की कसम है, मैं तो इतना एक्सपर्ट हाँ। टक्कू साहब एवं नहीं मैनू शेरे पाकिस्तान आख के गए। इन्हां दी बरादरी तो लैके माशाअल्लाह तो लैके माशाअल्लाह तक। हाँ मेरा जिथे हाथ पवे मैं कदी छड़िया ही नहीं है। ओए मेरा कमाल नहीं, साडे मजहब ते निगाह पा। साढ़े 12 इमाम, 12 दे 12 सैयद। बारह दे 12 सैयद, 12 दे 12 मासूम।
امام 12 قول ہک، امام 12 مصلح ہک، امام 12 طریقہ ایک، امام 12 سلیقہ ایک، امام 12 شان ایک، امام 12 فرمان ایک، امام 12 خون ایک ہے۔ پھر دوجے بننے ٹور مرشد اجازت دل دے جے پہلا کھرا نے میں کھڈی چکڑا کتاب مشکات شریف صفحہ نمبر 629 مطبوعہ مصر ورکے دا کھبا پاسا چوتھی سطر النعمان بن ثابت وہو الامام ابو حنیفہ نام کانا خزازا۔ میں ایک مولوی نے آکھیا ویکھو پہلا کھرا تانی چکے نکل دا یہ اگلے کدھر جان کے میں نے کہا ترجمہ غلط کیتے میں آکھیا کیویں آخر خزاز تو نکلے خاز چو خاز دا میں نے تو ریشمی کپڑا میں آکھیا دورہ سرانے نہیں سی بوندے شنیل ہی بوندے پسی گئے تا جلائے دے جلائے نا جنو 12 سید لبن پتہ نہیں بندیاں کیڑے نک نال کیڑے کیڑے بندے نو امام سد لیا شیعہ مذہب دی صداقت دا ترہ امتحان اس بات تے مبنی ہے کہ اگر شیعہ غیر نو امام مندہ ہوندا 12 تو ہٹ کے 13واں امام بناونا ہوندا رب کعبہ دی قسم پوری کائنات دے امام کٹھے کرے تے غازی دی جتی دی تھوڑی نہیں لجپال بھی ہے، حاجت روا بھی ہے، غازی بھی ہے، قمر بنی ہاشم بھی ہے، پتر بھی علی دا، ویر بھی حسنین دا، لیکن امام نہیں۔ پھر مننا پائے گا ساڑی امامت دے پسے پشت ایک بہت بڑا راز ہے۔ اسی عباس نو لجپال منیا، حاجت روا منیا، غازی منیا، قمر بنی ہاشم منیا، پتر علی دا منیا، ویر حسنین دا منیا۔ جدو امامت دی گل لائی اسی پرک کے نہیں ڈٹھا آؤٹ آف سینس جس مذہب نے ایسی شخصیت نو امام نہیں منیا اور تیرے کوفے دے کسائی نو امام کی میں مان سکتے اگر کسی نو بہادری تے مانے غازی جا بہادر کوئی نہیں، کسی نو شرافت تے ناز ہے منتا پوریاں نہیں کردا جنو شک کے اج من کے ویکھو ازما کے ویکھ میرا موڈ بن گیا تھوڑی محبت نو ویکھ کے کہ غازی بہادر کنا سی تانوں سرکار دی ایک بہادری دی جھلک نہ وکھاواں کہ سرکار عباس دا 15 سال دا سن ہے قبلہ عرب دا ایک بہت بڑا سردار ہے جس کا نام تاریخ شمعون یہودی، اس نے کول ایک پہلوان سی جس کا نام سی زرزان کندی۔ اس عرب دے سردار نے اس پہلوان نو آکھیا ہے کہ اگر تو علی دا سر کٹ کے لے آویں تین منہ منگیا انعام دے گا۔ پہلوان مدینے چاہے علی بادشاہ دا دروازہ کھٹکایا، عباس باہر آئے، سرکار دیکھ کے فرمیندن شخصا کیوں آئے؟ دیکھ کے آختا میں علی نال کشتی لڑنی۔ عباس مسکرا کے فرمودے علی نال کشتی تو؟ وہ علی نال تو تیرا دادا ہی نہیں لڑ سکتا، میں علی دے پترا دا غلام ہوں، اگر تم مینوں گرا لوے گا میں اپنے باپ دی شکست من جاگا۔ وہ دیکھ کے آخدا تو بچہ ہے، فرمایا بچ کے وے۔ وہ آخدا تو لڑکا ہے، فرمایا لڑ کے دے۔ وہ دیکھ کے آخدا تیرے نال میری لڑنا توہین ہے۔ عباس جلالت بھری نگاہ دیکھ کے آخدن توہین تے میری ہے جدی رگا چ علی دا خون ہے۔ عباس فرماندے زمین تے گرانا تے ایک پاسے، زمین تو میرے قدم اکھاڑ، میں اپنے باپ کی شکست من ویسا۔ اس پہلوان نے بڑا زور لایا، عباس کے قدم تک نہیں ہلے، قدم تک نہیں اکھڑے۔ سرکار فرماندے ہن قابو اترک لاؤ۔ جناب نے کمر ہی چھات پایا،
آسمان دی طرف سٹیا ہے, آسمان دے قریب گیا ہے, چھک کے زمین تے آندا ہے, زمین تے آن لگا ہے, چک کے آسمان دی طرف سٹیا ہے. میں تاریخ پڑھیا 7 دفعہ زمین و آسمان دی خلا دی سیر عباس نے پہلوان نو کرائی. جدو 8ویں دفعہ زمین تے آیا, عباس سینے تے قدم رکھ کے فرمایا ہن گل کر. پھر کیا تھا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے, معلوم ہوتا ہے مجھے تو حیدر کرار. جی سلامت رہو. اے بچہ اٹھیا ایک ساڑی قوم دے بچیاں دے ذہن دیکھو. سید ہے نا ماشاءاللہ, پھر تو موجزہ ہی ہے. فرما رہے ہیں بچہ سیدزادہ کہ علوی صاحب الصلاۃ خیر من النوم کے بارے میں بتائیں. یعنی انہوں بھی ماسٹر نے کوئی ہور ہی لین دسی ہے, یعنی دکھی بچہ ہے نا. مینو ایک دن ایک مولوی شاہ جی بحث کرن لگا, اگر یار علوی صاحب گل ہے تسی بڑے ظالم. میں کہا کیوں؟ اخی تسی سارا کچھ ہی کولو بنا لے. وہ میں کہا سی کی کولو بنا ہے؟ اخی اگے تہاڈی اذان کدی کدی میں سندا سی تسی بڑی لمبی چوڑی بانگ دیندے ہو, اشہد ان امیر المومنین و امام المتقین و قائد المحب, پتہ نہیں کی کر کے ولی اللہ کہندے ہو. تے میں کہا ہون کی ہوئے؟ اخی اگلے دن ایک نویں گل سنی تسی وچ آندے ہو حیا لا خیر العمل. یہ خیرہ کون سی؟ اور میں کہا خیرہ بندہ نہیں سی. اے رسول نے غدیر خم دے میدان تے جدو اعلان کیتا نا کہ یا ایھا الناس, اے لوگو حیا لا خیر العمل, آؤ اچھے سونے بہترین بہتر عمل دی طرف میں تو ایک بہترین سونا اچھا عمل دسا. اگر نہیں ہوں ادھر ادھر نہیں جانا, مینوں دس خیرہ کون سی. جدو میں ڈٹھا نہ ملوانا پٹیندا پیا, میں آخیا بی بی مننو دے گھر والا سی. عزیز محترم نے سوال کیا, بیٹا دل دی تختی تے تویز بنا لا, الصلاۃ خیر من النوم. یہ جڑے سن نا یعنی کہ یعنی ایک نہیں یعنی وڈے سارے کام کھاندے پیندے سی, بڑی دیر تک سوندے سی. بیٹھے ہو اور بھی بڑا کچھ کرتے سی, دیر تک سوندے سی. جا کے نوکراں نے اٹھانا, یا امیر المومنین ساڈے سردار الصلاۃ خیر من النوم, سون نالوں نماز بہتر ہے. انہیں کیا ہے جملہ بڑا اچھا, انہوں اذان چ رائج کرو تاکہ میرے ورگے سارے اٹھ پائیں. جڑا رسول تو لے کے حضرت ابو بکر دی خلافت تک الصلاۃ خیر من النوم وکھا دے. اے کیسٹ ہو رہی ہے, ویڈیو ہو رہی. مذہب شیعہ بھی چھڈا, گفٹ چ گڈی بھی دے. اور نہیں میں کوئی کچا مولوی نہیں, میں تو پورے پاکستان چ وقت پایا ہے. مینوں ساری کائنات مرشد کھڑا ہو کے آکھے نا فاضل علوی ایک رات تراوی پڑھ, میرا توتا جواب میں نہیں پڑھا. وہ دی وجہ میں 8 سال مولوی اسماعیل صاحب دی جتیاں چکی ہیں. کہ پورے پاکستان چ میں سیداں دی وکالت کرنا, مینوں پاک ممبر دی قسم ہے 63 سال دی زندگی چ رسول دی
آدھی کوئی تراوی ثابت کر دینا تو میں اپنی پوری ملت جعفریہ دا سٹام لکھ دینا سی مذہب چھڑ دیں بیٹھے ہو نہیں ایک ایڈوانس بکنگ ہو رہی ہے کی گل پھر پڑھوں بسم اللہ 18 میں کیا پیس بدل کے پھر آ گیا انشاءاللہ میں اس سال محرم اشرف پورا ملک اشرف کے کول پڑھساں رات نو 9 تو 10 بجے تک انشاءاللہ یہ مطلب ہے نیاز دے چکے ہوئے آئے بسم اللہ سلوات پڑھو کھلے بخیرہ ملک صاحب نقد مکے ہو چنگا کیتا جتھے پڑھن گے اتھے ہی پڑھاں گے سلوات پڑھو کھلے بخیرہ توجہ ہے جناب کہ رسول پاک دی مرشد 63 سال دی زندگی ایک رات دی کوئی مولوی تراوی ثابت کر دے قرآن دی قسم مذہب چھڑ دے میری اگلا بڑا دعویٰ رسول تو سانجا نا اتنے تو ساریاں ورائٹیاں سی کتھے کتھے رواں حضرت ابو بکر رسول دے بعد خلیفہ بنے ممبر تے بیٹھے تخت نشین ہوئے پیریڈ گزاریا لو صلاح عام ہے 11 نے نقطہ داں کے لیے صحاح ستہ دیاں 6 کتاباں بخاری مسلم ترمذی ابن ماجہ ابو داؤد نسائی کتب اربع دیاں 4 کتاباں کافی استفسار من لائے فقی تہذیب الاحکام 6 تے 4 10 انہاں 10 کتاباں چوں حضرت ابو بکر دی ایک رات دی تراوی وکھاؤ میں مذہب چھڑ دینا میں ایک مولوی نو آکھیا گل سونا بندے دیا پترا نہ رسول پڑھیے نہ سونے صدیق پڑھیے تے تسی ساری رات پریٹ کرا کرا کے بندے نو مار دندے ہو کہ تسی کتھوں لے ہیں اگے سانو حضرت عمر دیتی ہیں میں کہا وہ تو ہور بھی بڑا کوئی دندے سے نہیں سنے ہاں آبی السلام تو خیر من النام انہوں ہی دیتی ہے نا مذہب شیعہ اس مذہب دا نا ہے جیدے نہ پیر 2 نمبر نہ عقائد 2 نمبر رب کعبہ دی قسم روندے آتا اہل بیت واسطے خوش ہوندے آتا اہل بیت واسطے نعرے لاندے آتا اہل بیت واسطے درود و سلام پڑھنے آتا اہل بیت واسطے کسے نو مندے آ تامی اہل بیت واسطے نہیں مندے تامی اہل بیت واسطے کسے تے صلوات کرن پڑھنے آ تامی اہل بیت واسطے کسے تے لعنت کرنے آ تامی اہل بیت واسطے اس کی وجہ یہ ہے کہ برتن سے وہی ٹپکتا ہے جو اس میں ہوتا ہے جدوں بھی سنن گے علی علی دی صدا بس پڑھن والے بہت ہیں میں انشاءاللہ 19 اکتوبر نیاز بیگ پھر پڑھنا اور اس تو بعد کچی کوٹھی 13 اکتوبر پلستر کر دوں ہے جی پیرا والے باڑے بھی پڑھا گا دعا کرے توجہ ہے نا جناب پڑھاں گے جی پڑھاں گے لکھی ہے اچھا جی سارا کچھ کریں گے ہوں گاں بھی جان گے اگر یہ ہوئی تشیعہ چنگے اچھا جی 2 ڈیفیکٹر کی اے رو دیں پٹ دیں چھریاں مار دیں تو نہ پٹ کدی تیرے بوئے تے گئے پٹن والے جہنمی ہے بوتھی نہیں ویکھی جنتی دی آخر جیندیاں نو روندن قرآن دے 3 سپارے نہیں الف تو لے کے والناس دی سین تک جڑا اس مقدس کتاب چو رونا پٹنا چھریاں وکھائے حرام پوری قوم مذہب چھڑ دے ہاں ایویں نہیں سروے کیتے ہوئے تے جے سارا کچھ ثابت کرا تو پھر بندے دا پت بن
میں بڑے بڑے بندیاں نوں کلمہ علی ولی اللہ پڑھایا، قرآن دی قسم ہے ممبر تے کھڑا سور بن کے مرا نے غلط پڑھا۔ تو بھی کاٹ فیصل آباد میں 15 سال محرم پڑھیا ہے، سپاہ صحابہ دے بڑے فنیر مولوی محمد رمضان 8 محرم نو آ کے میرے پیرا تے ہاتھ رکھ کے کہدا اج پتہ لگا حق دا امام ہے۔ اس تو علاوہ بڑے تحصیل پنڈی گھیب ضلع اٹک دے بڑے اتنے ایک مولوی نال مناظرہ ہویا، مینوں کہندا تہاڈا قرآن تے ایمان ہی کوئی نہیں، میں کہا تہاڈا وچ نا ہی کوئی نہیں۔ آخر کی مطلب؟ میں کہا ساری نماز قرآن چ، نماز دے ٹائم قرآن چ، ساڈے پیر قرآن چ، ساڈا وضو قرآن چ، ساڈا رون قرآن، ساڈا پٹن قرآن، ساڑیاں چھریاں مارن قرآن، تہاڈا کی؟ ایکو ہی ہے بھی ایک بابا روندا رہا 7 میٹر پٹکا کھوڈ چ دیتا تو پھر بھی چپ نہ ہوئے۔ 40 سال یعقوب نبی یوسف نو روندا رہا، پاویں یوسف کھوہ چھا، پاویں تخت مصر تے آ، یعقوب تے روندا رہا۔ جے تو ڈیٹیل نال پڑھے نا سورت تے اے وچ بڑا کچھ ہے۔ جنا یوسف نو کھوہ سٹیا اوہ یعقوب نبی کو لا کے آندے چپ کر نہ رو، اکھاں دا نور ضائع پہ ہوندا ہے، ظلم بھی اوہی کر دیں چپ بھی اوہی کرو۔ تو پھر سمجھ نہیں آیا ظالم دے 2 کام میں، پہلے ظلم کردا ہے پھر ظلم تے پردہ پاندا۔ جڑے نہیں روندے سی انہاں دا تعلق ختم ہو گیا، جڑے روندا سی او دا تعلق سی۔ اگر نہیں جی ایڈا سونا پتر سی رائٹ بندا سی کی کردا، غریب رونا سی۔ جڑے جنگی شہید ہوندے انہاں شہیداں دا قرآن چ ثبوت دیو۔ اللہ تھانوں نظر بد تو بچائے، گھر جان گیو گھر والا قرآن کھولو ایت وچ، جے تھڑکن لگو مسیت والا کھولو ایت وچ، جے پھر گاں پچھاں ہوو تے شہروں نواں لے لو، ترجمہ غلط ہوئے قرآن چ ایت نہ ہوئے، قرآن میری شفاعت نہ کرے، تے جے تو پڑھ کے نہ مننے تے شالا اتھے ہی تھڑک کے مرے۔ 6واں پارہ جتھوں شروع ہوندا ہے، 6ٹے پارے دی پہلی آیت پہلا لفظ اللہ بادشاہ فرماتا لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم۔ لا یحب اللہ، اللہ محبت نہیں کرتا جہر بالسوء من القول، جو چیخیں مار مار کے روتے ہیں۔ اللہ فرماتا میں انہیں پسند نہیں کرتا مگر الا من ظلم، جو مظلوم پہ روئے میری اجازت۔ اسی مظلوم نو رونے، پھر کہندے چلو رو تا لیندا بندہ، اے پٹن کتھے ہے؟ یہ جہنمیاں دا کام ہے۔ میں کدی غصہ ہی نہیں کیتا، مینوں آوندا ہی نہیں۔ وہ دی وجہ غصہ وہ کرے جس دکاندار دا سودا کھوٹا ہو، یا جے دے پلے کچھ نہ ہو۔ یہ کہنا تسی جہنمی ہو، میں کہنا چلو انہی سے تسی نہیں بخشے جانا، میں کہ تسی بخشے جاؤ، تسی پٹ دیو اے حرام ہے۔ ایتھے پھر مینوں کچھ ہون لگ پیندا بے جے پٹنا حرام ہے تے جانا جہنمیاں پٹن والے تے پھر پتر اسی کلیاں نہیں جانا۔ اسی تو پٹیا امام حسین نو تے گئے جہنم، تے جن پٹیا رسول نو او بن گیا ناظم، اسی بن گئے نائب ناظم۔ ہائے کڈا سونا الیکشن ہویا۔ اللہ خوش رکھے صدر نو، قیامت تائیں یہ ہوئی روے سانو پوچھدا ہے۔ جڑے آپریشن انہیں کیتے ہو کسے تو ہوئے ہی نہیں، توجہ ہے نا؟ کڈا سونا الیکشن کا، ہون بھی ایم پی ایم این اے پڑھے ہوئے بندے سلیکٹ ہو رہے ہیں، الیکشن ہوئے لڑے، لکیر دی فقیری ختم۔ اگے ناظم نائب ناظم بڑے، جنہ ناظم پڑھیا انہاں نائب، کی مطلب کہ پڑھے ہوئے دا ان پڑھ نائب، کہ 1400 سال دی تاریخ نے فیصلہ نہیں کرتا بھی پڑھے ہوئے دا ان پڑھ نائب نہیں ہوندا۔ تے جے ناظم آکھے میں زمین دے راستے نالوں آسمان دے زیادہ جاننا، تے نائب بھی اوہی ہے نا جڑا سلونی سلونی آکھے، او نائب نہیں ہوندا جڑا تھی تو مسئلہ پوچھن ٹر پوے۔ اسی پٹیا امام حسین گئے جہنم، جس پٹیا رسول نو۔ ہائے ساڈی تو ماں پاویں متریئی ہے۔ کتاب البدایہ والنہایہ جلدوم 7 نمبر 252 مطبوعہ مصر،
ورکے دا سجا پاسا 16ویں سطر تیری میری سانجی ماں میں 58 نکی امیاں دی رسول دنیا تو ٹرے حضور دا سر چولی چھا 3 واری ہلایا نہیں ہلے 3 واری بلایا نہیں بولے یقین ہو گیا نبی داغے مفارقت دے گئے نبی چھڑ گئے بی بی آدھی محبت رسول چاہ کے سر چولی چکاڑ کے سر تے بھی پٹی رانا تے بھی پٹی سانو نہ آکھیا کر شیعہ اماں دے گستاخ ہیں ساڑی تو ماں ہے تے بڑی لاڈلی ماں ہے تو میں تو کہنا امی جی پلا ہوئے تھوڑے 2 ہاتھ مار کے ساڑی تو لائن سدھی کر گئی میں ایک مولوی نو آکھیا کیوں پٹی امی آکھے بالی جوا تھڑک گئی کسے اور بی بی دا قرآن چ ماتم ثابت کرو 26واں پارا 19واں رکوع سورہ ذاریات اسحاق نبی دی ماں ابراہیم دی بیوی حضرت بی بی سارہ اے بی بی غمزدہ ہوئی قرآن دا فسکت وجہا اس بی بی نے اپنا چہرہ اپنا منہ پٹ لیا ہے قرآن چیئے مولوی ایتھے بھی ڈنڈی مار دو اخی جی وجہا ترجمہ غلط ہے وجہا دا میں نے متھا ہے چہرہ نہیں متھا اگر متھا ہے 6واں پارا سورہ میدہ وضو دی آیت اللہ قرآن فرماتا ہے فاغسلوا وجوہکم جدو وضو کرو تو وہ اپنے چہرے اپنے منہ وجہ واحد وجوہکم جمع اگر وہ متھا ہے تو اے متھے ہے تو پھر وضو تو بڑے سٹائل نال ہوئے گا کہ مولوی دا تو منہ مکدا ہی نہیں پوری گوڈی دینی پیندی کتاب ریاض النظرہ فی مناقب عائشہ مبشرہ جلدوم صفحہ نمبر 445 مطبوعہ مصر ورکے دا کھبا پاسا 28ویں سطر حضرت بی بی عائشہ فرماندی جدو علی ساڑے گھر چاہونا تو میرا بابا ابو بکر بھی آویا میرا باپ سارے کام چھڑ کے علی دا چہرہ ویکھیا مائی آدھی بابا گھر میرے آندے ہو چہرہ علی دا ویکھ دیو اس دی وجہ کیا قال ابو بکرن حضرت ابو بکر صاحب آخدن انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نے کنہ نال نبی تو سنیا ان نظر الى وجہ علی ان عبادہ حیدر دا چہرہ ویکھنا عبادت ہے اگنے جی بیبیاں دی گل چھڑو کوئی مردان دا ماتم ثابت کرو کتاب الملل والنحل صفحہ نمبر 198 سونے نبی نو بخار ہوئے پاک نبی دی طبیعت ناساز ہوئی بلال حبشی نو پتہ لگا پوچھن واسطے ہے چہرہ نبوت دی تلاوت کی تھی اتنا اپسیٹ ہویا اتنا پریشان ہویا بلال منہ تے پٹن لگا کول حضرت بی بی عائشہ کھڑے ہیں انہوں نے کہا یا رسول اللہ اس کو روکو یہ کیا کر رہا ہے بلال کو روکیں کیا کر رہا ہے رسول فرمایا خاموش اظہار محبت کر رہا ہے نہیں جی کوئی بڑا سارا ماتم ثابت کرو کتاب مدارج النبوت دوسری جلد صفحہ نمبر 334 جنگ احد امیر حمزہ شہید نبی دے چاچا پاک نبی فرمایا میرا چاچا بے دردی نال شہید ہوئے جڑی عورت سر دیوال کھول کے ماتم کرو محمد دی شفاعت دا ضامن ہوئے گا جے چاچا رسول دا نہیں رسول کھڑو کے ماتم نہیں کرایا مذہب چھڑ دو جدو ملوانے نو ادھا دے کڑیالے پونے پھس جاندے پھر کہندے چلو بندہ رو بھی لیندا سہ سوا 2 ہاتھ بھی لگ جاندے ہیں پر چھریاں کتھوں کھڑی ہیں آ تینوں میں چھری رکھا مصر دیا عورتہ یوسف نبی نو ویکھیا سو گئے ہو نبی دی محبت چھریاں نال ہاتھ کٹن ہاتھ بھی اپنے چھریاں بھی اپنی خون بھی اپنے شریعت روک رہی ہے محبت مجبور کر رہی ہے پھر ماننا پڑے گا جہاں شریعت ختم ہوتی ہے وہاں سے محبت کی ابتدا میں ایک مولوی نو آکھیا کیوں کٹیاں نو گلا آخے کرپٹ سن سونا نبی دیکھیا یعنی کہ یعنی ایک کرپٹ سن میں آکھیا ایک کرپٹ ہے جی کتاب تاج العروس
جلد نمبر 10 صفحہ نمبر 742 مطبوعہ مصر ورقے دا سجا پاسا 6ویں سطر الملل والنحل صفحہ نمبر 144 جدو حضرت عثمان قتل ہوئے قتل دی خبر کاری چاہی انہاں دی بیوی نائلہ بیٹھی سی لوگ آکیا کیا بی بی جی لٹے گئے توڑے شوہر مارے گئے خلیفۃ المسلمین قتل ہو گئے بی بی محبت چٹ کے کوڑ پڑیا موڑی تے منگلی چائی تے سیرے چ بگائی تے موقع تے مر گئی مولوی جی ہو تا کریپٹا نے تا خلیفے دی بیوی آ رکھا مولوی بڑے پھڑے کار دانے نہیں ماں چکیاں پوچھتی پھر من تک دی گورنمنٹ دیا پابندیاں نہ میں سنے داڑیاں کھینچنا اگر نہیں جی قرآن جو کسی نبی دا واقعہ سناؤ ابراہیم آپ بھی نبی پتر بھی نبی ہاتھ بھی اپنے چھری بھی اے اکھاں تے پٹی نہیں بدی پتر دے ہاتھ پیر نہیں بدے 7 واری چھری نہیں چلائی تے شکر کر چلی نے اللہ نو تہاڈیاں کرتوتاں دا پتہ سی ملوانے دی گل کر رہے ہیں ہن تا نکے موٹے بکرے نہ کام سر جاندا نا پر ہر بکرا بھی تے نہیں نہ لگدا ہر بکرا سنگ پوریا نہ ہوئے کان کٹیا نہ ہوئے بڈھا نہ ہوئے کیشا لڑی ہوئی نہ ہوئے انہیں گل ہوں تو بکرے نال کام بن جائے تے جے دینے پیندے پتر جے پتر تے چھری چل جاندی پتر دینے پہ اجے 2 مہینے قربانی پیچھے ہونی ایک دوے نال مشورے مرشد کیڑے پتر دے ہاتھ رکھنے انہیں اگو کہنا تینوں کو بھول لے اللہ دے دیتے 2 ہی ہے ایک نو ٹی بی ہے دوے نو کینسر ہے بیماری والا لگدا ہی نہیں پتر بھی اپنے ہی ہاتھ بھی اپنے ہی چھری بھی پھر شرم کر قبر بڑی اوکھی ہے جدا پتر چھری تلو بچ گیا ہے او دے تک کر دے چک کے قربانی دینا ہے تے جڑا دیگر ویلے پلا چھنڈ کے ٹھریا جیو اے موجزہ اے موجزہ ہونے ہستے بیٹھے منٹ نہیں لگا سامل دے بدل طرح آنکھاں بس گئی ہیں جدو تسی کوکا مار کے روندے ہو نا حسین دی 4 سال دی تھی پھپھی دا موڈا پکڑ کے آندی ہے 10 ساڑھے کی لگ دے اے رشتہ دار ہے نواز اندی رشتہ دار نہیں حبدار ہے پھپھی کیوں روندے نا آواز اندی نہ تیرے چاچے دے بازو کلم ہوندے نہیں ویکھے انہاں اکبر نو برچھی لگ دیا نہیں ویکھیا انہاں قاسم دے سیرے لٹیندیاں نو نہیں ویکھیا سکینہ انہاں تیرے بابے نو دوڑ دے ہوئے گھوڑے تو مرشدادہ اجازت دے میں اگلا لفظ آکھا سیدادہ سکینہ انہاں تیرے دور لاندے نہیں دیتے کبھی کبھی دل دے وچ حسرت اٹھ دی ہے میں لکھ ویری آنا ہاتھ نہ بنو میں نوکر اے کیوں روندے اے رشتہ دار آواز آندی رشتہ دار نہیں حبدار سکینہ انہاں تیرے دور لاندے نہیں ڈٹھے کدی کدی مرشدادہ دل دی حسرت آندی ہے اگر کمینے نو دوراں دی لوڑ آ تے زبان وچ منگ لیا سخی دی تھی آ لہا کے دے دے ویا اگر بے حیا نو بچی تو منگ دیا شرم ہوندا ہولی جتی کنڈی کھول لیا چپ کر کے اٹھ جایا 1400 سال تو لے کے ہن تے روندے اس واسطے ہاں اس ظالم نے ایڈی بے دردی نال کھچے کربلا تو لے کے کوفہ کوفہ تو لے کے شام دا زندان زندان دی او کوٹھڑی جتھے حسین دی تھی اٹاں دا سرانہ بنا کے سوندیا کروٹ کروٹ نالا دیا سجاد ویر میرے کنہ دا خون بند نہیں ہوگا جیو کوئی مضمون نہیں پڑھنا میرے عزیز محترم سیدزادہ تانو معراج کرائے گا مصیب دی میں تیری قوم دا مبلغ تیری قوم دا ایک ذمہ دار تین واسطے شبیر دی آخری نماز دا 2 گلاں کر کے سٹیج چھوڑ رہا میری ماما میری بہنوں میری دھیوں
سارا سال اچھے لباس پاؤ، سارا سال کنا چ زیور پاؤ، تو انو شریعت منع نہیں کر دی. جدو چند محرم دا نظر آوے اے چند نہ ویکھیو. جدو ہر کوئی آکھے چند دس پیا ہے، کربلا دے پاسے منہ کر کے سر دے وال کھول کے ایک باری آکھو زینب تیرے کھلے والاں دے وڈے ارمان، تیرے جنگلہ تے بازارہ چ رلن دے وڈے ارمان. امیر تے بھاویں غریب سید تے بھاویں امتی، 10ویں دے دن سر تے پگڑی نہ رکھی، پیرے جتی نہ پاوی، جتھے تادیا پیاوے موڈا دے کے آکھے شبیر تیرا جنازہ چاون آیا. کیوں جو کربلا دی ریت تے پیاریا تے دفن کسے نہیں کیتا. مرشدادہ ہن تے ساری مجلس سنتی واسطے پڑھی ہے، بانی مجلس سیدادہ آخری لفظ تواڈے واسطے پڑھنا. جدو ذوالجناب برآمد کرو شرم نہ کیتا کرو. ذوالجناب دی واگ تھوڑی جی دیر واسطے دھیاں نو دیو، جے ہو سکے تے 4 سال دی دھی ہووے سیدادی، ہاتھ جو گھوڑے دی واگ پکڑا کے کربلا دے پاسے منہ کر کے آکھے سکینہ تیری یتیمی دے بڑے ارمان، حسین دی دھی ہو کے کلی کربلا اج رلدی رہ گئی ہے. اللہ لعنت اللہ علی قوم الظالمین.